من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سمر تقسیم تے خوشاں جویں مولا صحیح جانے، منا سب رزق جانے تے میرا مولا سخی جانے۔ نہ ہے کوئی ڈر دوزخ دا، نہ ہے کئی لوڑ جنت دی، میرا جنت دا گھر جانے حسین ابن علی جانے، حسین ابن علی جانے۔ السلام علیکم دوستو، ہمارا چینل ملک شہد عمران کھوکھر، اس نو جناب سبسکرائب کرو اور ویڈیو تے کمنٹس دیو، بہت شکریہ جی۔ ملک صاحب پہ میتھے ہے پردیس دی شام، پہلے اتو تمہیں وات پیار دی شام نہ کر، تیڈی محفل وچ میرا تاں بانا، توڑے پیار دے ہور انعام نہ کر، لکھ ظلم ستم تے شکوے کر، در پردہ کر سرے عام نہ کر، اڈا فرقت دے بھاویں جشان منا، سو واری لڑ بدنام نہ کر، سو واری لڑ بدنام نہ جی کر۔ ملک صاحب کے تو نکلے ہو سنگ دل سنگ دا سنگ، تیرا کیتا ذکر خدا وانگوں، ہتھوں دل دے کے تیری چوکھٹ تے، کھڑے رہے مجبور گدا وانگوں، سارے وین تے کوکاں ہٹ آئیاں، کسے ایک بے اثر دعا وانگوں، تیرا دتا ہویا زہر وی ناصر شاہ، ریا پیندا روح افزا وانگوں۔ کہ میں سنیا ہے نال رقیباں دے وڈے شوق، تو رس دے ودیو تے با دھڑک شریک نو، اکمل سائیں کمزوریاں دس دے ودیو۔ ملک صاحب تساں ایک دے مچھلی وانگ تڑپنا، جڑے جال چ پھس دے ودیو، روسو آخر کل نو قسم خدا دی، تسی اج تاں ہس دے ودیو۔ کہ ملک صاحب پہ ہو سکدا ہے قاصد بے دردا میرا سنگی غیر دے سنگو سی، تے جا ویکھ لویں اکھی نال، تو دشمن میرا سا لوان دے کولوں تنگ سی، تے جدوں اساں لڑنا ہے تے لاندھیوں چڑھنا ہے، اسمان دا اوپرا رنگ سی، بندے صدر صدام تے بوش بھول جا سن، جدا ڈھول تے میری جنگ سی۔ ملک صاحب بے قدریا میرے آن دشمنا نو، بوتا مانگ پوجن دا وطن ہے، مندا کملیاں تے سدھ نیتیاں دا، ممتاز سوچن دا وطن ہے، ہر بشار دے وات وات خوش ہو کے، حالات پوچھن دا وطن ہے، کدی ساتھوں بھی پوچھے ہی زندگی دا، کیویں جھٹ گزرن دا وطن ہے، کیویں جھٹ گزرن دا وطن ہے۔ کہ ملک صاحب پھوٹ رب تو گئے آن، میرا کری نا شکوا، سانگا مک دیاں گل سمجھائیا، ربو ٹکر گیا ہے متھے ثابت کر، کیڑی تھار تے ہار دیوائیا، بھامے آگ غربت دی بلدی رے او تیرا کائی، بھامے آگ غربت دی بلدی رہی، تیری کائی حسرت ٹھکرائیا، ہاں ٹھاک رحمان تا ملاک دی بانے، تیرے کان تے آتم تائیاں جی۔ خصوصی شکریہ ادا کرنے آئے رائے عابد علی خان کھرل، رئیس آف تحصیل و ضلع ننکانا صاحب، راہ صاحب کراں کی تعریف میں کھرلان دی، کھرلان تے این شبابے، تسکین راوی تجھے لمتائیں، ڈٹھا کوئی نہیں ہور نوابے، اس قوم وچ جمیا احمد خان، ریا جھکدا آن پنجاب، کھرلان دی آن تے غیرت دا، پیا واندے اجن چنابے، پیا واندا اجن چنابے چناب جی۔ ملک صاحب بے یا مولا، خصوصی عید الفطر دی وجہ تو، بے یا مولا کوئی سال ثبوت تا کر، کیڑے سال اچ عید منائی منصب، بھاویں جتنے زخم کلجے تے، ہووے اج تائیں پیڑ جنائی منصب،
میرے بوئے تے لاش مرحوم وفا دی جا دور کی دائیں دفنائی من صاحب ربو عید نصیب چھائی کوئی نہ ایوے کوڑی جئی رسم منائی من صاحب ایوے کوڑی جی رسم نے بھائی من صاحب جی ملک صاحب بھی بندے نال صداق دے سر تے رکھ دن لاجپال سنگات دی گیلی سسی رلی ہائی من صاحب خان دی خاطر بنیو سریت سہیلی تے مئی وال سمندروں پار چس دیا سونی سبار دی کشتی ٹھیلی گھٹے لکھاں دے جھل کے ونجنا پوندی جتھے سد چا مارن ویلی بالکل جی بالکل جی ملک شاہد عمران کھوکر صاحب اسا او خوددار شرابی ہاں پیتی کدی نہیں بھرم کھڑا کے اوئے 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 رٹھا وانگ پیویندی اے ہس ہس کے ہر جام دی شان ودھا کے تے رند وندن کاسے میخانے اکا اپنے حال ونجا کے ساڈے در تے ساکی آوندے نے میں خانے سر تے چا کے کیا کہنے استاد میں خانے سر تے چا کے